آ گئے نواب۔ اُرے آئیں نا، گل سن میری۔ کتھے ٹر گئے آ سیں؟ میں تیری حیا کرنا، توں چٹی داڑھی رکھی اے۔ سمجھ لگی آ؟ کم کنے کرنا اے؟ اٹاں اونج ای تھلے پئیاں نیں۔ ٹھیکیدارا، منیا اسی تیرے کول کم کرنے آں۔ جے اللہ نے تینوں عزت دتی اے نا، تے جر کے کھا۔ گل سن میری، وڈے چھوٹے نوں بلان دی تمیز سکھ۔ جے رب نے عروج دتا اے نا، تے زوال وی آ جاندا اے۔ او توں ایڈے لیکچر نہ جھاڑ۔ چل کم کر چل کے، چل اٹاں چک۔ جلدی کر جلدی۔ او چک وی لے اگانہہ۔ چل چل۔ پھیرا لے کے گئے ای اُتے، تے ویکھ لے ہجے تک آیا نہیں۔ ایہناں دے مگر ای ہونا پینا اے۔ بابا، کجھ شرم کر، کجھ شرم کر۔ او میرے کول دیہاڑی نہیں او لینی؟ ٹھیکیدارا، سویر دا مارو مار تے لگا واں، ہیں؟ توں بہن وی نہیں دیندا، ساہ وی نہیں لین دیندا، روٹی وی نہیں کھان دیندا۔ جے اس طرح دا ای کم اے تے فیر میں نہیں کردا کم۔ توں بندہ لبھ لے اپنا۔ دیہاڑی پوری کر نا، بہتے نخرے نہ کر۔ دیہاڑی پوری کر نا تے ٹر جا۔ چلو ٹھیک اے فیر، اس طرح تے ٹھیک اے۔ ایہو جیہے کم نالوں بندہ اونج ای چنگا اے۔ جتھے عزت ای نہیں ہے تے اوتھے میں کم نہیں کردا۔ میرا اللہ مالک اے۔